ایک نوجوان نے لڑکی دی خاطر پیو تے ماں کو فائرنگ کر کے قتل کر چھوڑے میں کہ کروڑوں چھوڑی میں ماں دے قدمت لوار چھوڑا جنے قدمت لے اللہ جنت رکھ چھوڑی پیو ماں نماشیں گھنٹہ گھنٹہ منتہ کریں دے بچڑا روٹی نہیں کھاتا میں کہ تیجیاں کیڑیاں محبتیں ہیں جنہیں تے کو پیو ماں تو دور کی جی ودیاں پیو ماں زندہ ہے کہ میرا گھر تے ہولڈ لے میں کہ جیتے بابا جیندے تے ہولڈ بابے تے ہو سی تیجا نہ ہو سی جیتے بلڑی ماں جیندیے تے ہولڈ اسے تے ہو سی کون آدھا نوکر بن کے رہے علماء فرمائنے جنہ پیو ماں تیجے دار کو اپنی خواہشاں قتل کر چھوڑیں فلانی شے منگو تے بچڑا کبریج پوسی حضور فرمایا بس سمجھ گنے تیجی بربادی دا ٹائم نیڑے آگئی ہے ایسا رویہ رکھ تو آدھا ون بابے اور آدھے وجہ تو منے دا ون وہ جیویں آکھن حکم انہاں دا چلے بس میں آکھن پیو ماں تے وفا کی دیئے وقت تیری تعلیم دا اثر تو درہ شر سمات فرماؤ یہ موبائلہ دے حوالے نال گنو ہر دم اللہ ہر کے گلے بے میں سردہ نہ لیکن شریعت تو اساں دور تھی گئے ہیں بس موبائل دا استعمال کتنی قیمتی جانا ایکسیڈنٹ تھی دن نوجوان موبائل استعمال کرنے دی وجہ تے ایکسیڈنٹ تھی دے زندگی ڈاکٹر دن دراب دبوٹا دنی جڑی ولا تھی آسی سانجے کئی گبرو ٹور گئے مگر استعمال کرو ہی دا سفر جت وقت تو موبائل ہے مسجد جت وقت موبائل ہے جتنا بیٹھے خدا رائے دا استعمال کرو مگر مثبت استعمال کرو یہ موبائلہ نے محبت آ کے تو سبیو ماں کو بھول گئے موبائلہ نے محبت آ کے اسا نماز بھول گئے دو درہ شر سنو دے کلے جا ٹھر پھو درود پاک پڑھو چاہ صلاة و سلام السلام علیکہ یا رسول اللہ اوے ہر وقت موبائل تے خوش رانے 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 رب دا قرآن بھلا چھوڑی ہر وقت موبائل تے خوش رانے ہر وقت موبائل تے خوش رانے رب دا قرآن بھلا چھوڑی انگریز دی بنی ہوئی شہد اٹھے انگریز دی بنی ہوئی شہد اٹھے اپنا ایمان لٹا چھوڑی ہر وقت موبائل تے خوش رانے ہر وقت موبائل پہلے شہد ماں کتنے نوجوان جڑے ایکسیڈنٹ فوت ہیں تے سبب یہ موبائل بنے شیر سنو ایمان دار ہوئے ریحہ دنیا دا نہیں ہوش تنور ریحہ دنیا دا نہیں ہوش تنور ریحہ دنیا کنوں بھی دور تھیوں ریحہ دنیا دا نہیں ہوش تنور ریحہ دنیا دا نہیں ہوش تنور تے دین کنوں بھی دور تھیوں انتظار کرا دیں کچھ سوچے ہاں انتظار کرا دیں کچھ سوچے ہاں کتنا نقصان اٹھا چھوڑی ہر وقت موبائل تے خوش رانے ہر وقت موبائل الحمدللہ معاشرے نال چل دے اور صدقہ سرکار دا چلو اتنا مٹھے نال یہ مدد کہیں دی اصلاح تھی پوے کہ سکرین موبائل دی خراب تھی وے ٹچ موبائل دی نوجوان جیب نال صاف کریں دیں یہ بیماری سے سکرین سیٹ تھی گئی ماں کے قرآن دے مٹی چڑھ گئی ایسا کو حجا نہیں آیا یہ ضرورت نہیں او قبر و حشر دا زامے نے یہ کو اسا سفیل دے رکھے دے والا خبر ہی نہیں کی دی شیر سنو ایمان دادا ہوئے لگے دھوڑ گئی سے دیکھیں میلے لگے دھوڑ گئی سے دیکھیں میلے جب نال تو صاف کرے داہے جب نال تو صاف کرے داہے مٹی چڑھ گئی ہے قرآن یوتے مٹی چڑھ گئی ہے قرآن یوتے دل کو ارمان لوا چھوڑی ہر وقت موبائل تے خوش رانے ہر وقت موبائل پیارے بنے سا حسینیاں سگو حسین نال پیارے میرے امام نے میرے امام دے گھرانے نے زمین کربلا سب کچھ قربان کیتا مگر قرآن دا ساتھ نہیں چھوڑا شیر سنو کلے جا ٹھر پوے بھامے ترائے دی دیوی پیاسے ہن بھامے ترائے دی دیوی پیاسے ہن رہی منزل جاری خیمے آوچ رہی منزل جاری خیمے آوچ سیدان چڑھ کے ساگا تے سیدان چڑھ
کے ساگات کربل میدان سنا چھوڑی ہر وقت موبائل تے خوش رہتا ہر وقت موبائل زمانہ نوجوان جیب یا سورہ یاسین دی کاپی یا عہد نامہ زمانہ دور ہی میں ہے محبت ہے لوگوں دین نال لیکن ہون صرف موبائل ہے جیب تے ایک کو بھی اگر سیدھا استعمال کر دے ان دے اندر بھی قرآن موجود ہے ان دے اندر تو قرآن پڑھے تو دور بن سکدے دور برا نہیں ہوندا لوگوں دے کردار برے تھی زمانہ چینج تھی ویندے شعر سنو ایمان تازہ ہوے ایک سانپ کے رکھ دے جیب وچ ایک سانپ کے رکھ دے جیب وچ او بنے سفیل دی زینت ہے او بنے سفیل دی زینت ہے جڑا کبار حشر دا سامن ہے او جڑا کبار حشر دا سامن ہے او وچ سامان سجا چھوڑی ہر وقت موبائل تے خوش رہتا ہر وقت موبائل تے خوش رہتا رب دا قرآن بھولا چھوڑی شیر آخری شیر گج بج کے کو سبحان اللہ شیطان کو خوش کرنا کرتے بڑے بڑے کام کر وینے ساری رات اکھی جو کٹ چھوڑی فلماں ڈٹھیاں تے شیطان کو راضی کیتا مگر جے رب کو راضی کرنا ہو تے 10 منٹ مسجد کرنا ہے آندے شیر سنو ایمان تازہ ہوے جڑے شیطان دے سنگتی انہاں دوزخ وجنے جڑے رحمان دے نال محبت کرنے انہاں جنت وجنے نہ کھیڑا کر کے شیر پیش کرنا چاہنا ای جگ دے کھیل تماشے وچ ای جگ دے کھیل تماشے وچ تے صادق عمر گزار دتی تے صادق عمر گزار دتی ابلیس کو راضی کیتا ہے ابلیس کو راضی کیتا ہے سن رب رحمان رجا چھوڑی ہر وقت موبائل تے خوش رہتا ہر وقت موبائل تے خوش رہتا رب دا قرآن بھلا چھوڑے ربنا سبحان اللہ آخری دو ترے شعر ذکر علی